مستری انجمن تاجران کریانہ جنرل سٹور دے جنرل سیکرٹری شیخ مسعود صاحب نال کجھ پھکے تے کجھ مٹھے تے کجھ لونے سوال۔ تے جی جڑے جی ساڈے نال۔ نہیں، اوہ ناقابل عمل ہے۔ تے رکھیو اپنا خاص خیال۔ تے ساڈے نال موجود نیں اوہ 1 کلو والی گل۔ مرکزی انجمن تاجران دی قیادت، نائب صدر ملک عمر یار صاحب، شاہ جبرو صاحب، میاں نعیم صاحب تے شیخ مسعود صاحب۔ تے جی شیخ صاحب، تہاڈے کول پہلا ساڈا سوال ایہہ ہے کہ جیہڑے ہن چینی دے حالات بنے نیں، ایہدے وچ تسی آ کے سٹی ڈسٹرکٹ انتظامیہ نال مذاکرات کیتے نیں یا پرائس کنٹرول کمیٹی تے گل بات ہوئی ہے، تہاڈی گل بات کنے فیصد کامیاب ہوئی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ملک صاحب، میں دیس پنجاب دا شکریہ ادا کردا کہ اوہناں نے ساڈا موقف اگے پہنچان دے وچ ساڈے نال تعاون کیتا۔ تے دوسرا ایہہ آ کہ میں تہاڈے سامنے صورتحال پیش کردا کہ ڈی سی صاحب دی سربراہی دے وچ چینی دے حوالے نال اک میٹنگ ہوئی۔ اس میٹنگ دے وچ ڈپٹی کمشنر فیصل آباد، اوہناں نے ملاں نوں گورنمنٹ آف پنجاب دا پیغام دتا کہ تسی چینی ہول سیلراں نوں 165 روپے دینی اور ہول سیلراں نوں ایہہ پابند کیتا کہ تسی 168 روپے دے وچ چینی جیہڑی ہے نا، اوہ ریٹیلرز نوں دینی ہے۔ اسی اس میٹنگ توں بعد پرامید ہو کے واپس اپنیاں دکاناں تے آ کے بیٹھ گئے، لیکن تاحال میں تے اپنی گل کراں گا کہ ریٹیلرز نوں 168 روپے کلو چینی نہیں میسر آئی۔ غلہ منڈی دے وچوں 174-75 روپے توں گھٹ سانوں چینی نہیں ملی، لیکن اس دے باوجود اسی قانون دا احترام کردیاں ہویاں وزیر اعلیٰ پنجاب دے حکم نوں اسی اپنے سر متھے تے رکھدیاں ہویاں نقصان کر کے اپنیاں دکاناں توں 173 روپے کلو چینی ویچی، 175 لئی، 173 ویچی، 176 لئی، 173 ویچی، حتیٰ کہ ایتھوں تک کہ اسی چینی 180 روپے لے کے وی 173 روپے چ ویچ چکے ہاں۔ میں گزارش کراں گا حکام بالا کولوں کہ ہن ساڈے چ سکت نہیں رہی۔ ریٹیلر نوں ہول سیلر کولوں 168 روپے کلو چینی دی فراہمی یقینی بنائی جائے۔ میری درخواست ہے حکومت پنجاب کولوں کہ اپنی اٹ نوں قائم کرے اور جیہڑا وعدہ کیتا وا ریٹیلرز دے نال اور عام عوام نال کہ اوہناں نوں 173 روپے کلو چینی باہم پہنچائی جائے گی، اوہ پہنچان۔ اور ریٹیلر دا مطالبہ ایہی آ کہ سانوں 168 روپے چینی دیو تاکہ اسی 173 روپے ویچیے۔ ساڈے کول ایہہ آ کہ مرکزی انجمن تاجران کریانہ اینڈ جنرل سٹور، انجمن تاجران سٹی، تنظیم تاجران پاکستان نال الحاق ہے۔ تسی اج جیہڑی موجودہ صورتحال چوں گزر رہے ہو، تسی ایہہ صورتحال چوہدری کاشف یا خواجہ شاہد رضا سکھن نال کوئی باہمی مشاورت کیتی ہے؟ جی، اس حوالے نال جیہڑے قائدین پنجاب دے نیں نا کریانہ ایسوسی ایشن دے، اوہناں دے ذریعے میں پیغام پہنچایا کہ کاشف چوہدری صاحب نوں کہن کہ ایہہ جیہڑی گورنمنٹ نے اک اعلان کیتا وا 173 روپے کلو چینی دا، اس حوالے دے نال حکام بالا تک ساڈا پیغام پہنچان کہ سانوں چینی 168 روپے ملنی چاہیدی ہے، لیکن سانوں چینی 168 روپے نہیں ملی۔ جد کہ دوسری جماعت جیہڑی آ، اس جماعت دے جیہڑے ہیگے آ صدر جیہڑے آ اجمل بلوچ صاحب، اوہناں نے چینی دے حوالے نال آواز اٹھائی آ کہ دکاندار 175 روپے لے کے 172 روپے تک کس طرح ویچ سکدا۔ میری دوبارہ ایہی گزارش آ حکام بالا کولوں، ریاست نالوں کوئی وڈا نہیں ہوندا۔ ریاست سانوں پابند کردی آ کہ تسی چینی 173 روپے ویچو۔ اسیں تہانوں 168 روپے لے کے دیاں گے، تے ریاست نوں 168 روپے چینی سانوں لے کے دینی چاہیدی اے۔ ساڈا ایہی مطالبہ وا کہ چینی سانوں 168 روپے ملنی چاہیدی اے۔ شیخ صاحب، میرا آخری سوال ایہہ آ کہ life is the name of activities۔ تہاڈی جیہڑی جدوجہد آ، City District Government Price Control Committee تے تہاڈے ریٹ ڈیسائیڈ کردی اے۔ تسیں ایس دفعہ جیہڑی میٹنگ ہوئی اے، اوہدے وچ تسیں ریٹاں توں کنے فیصد مطمئن رہے او؟ کائنڈلی ذرا سانوں آہ دسو۔ جی، جیہڑا پرائس کنٹرول فکسنگ the method آ، اوہ اس طرح وا کہ جیہڑی چیز یا جیہڑی جنس ایوریج کوالٹی دی ہوندی آ، اوہدا ریٹ مقرر کیتا جاندا وا، کیونکہ پرائس لسٹ جیہڑی آ عام عوام واسطے آ، اور فیر ایوریج کوالٹی the rate مقرر کیتا جاندا وا۔ جد کہ سٹی ایریے دے وچ جیہڑی دالاں وکدیاں وا، جیہڑی اجناس وکدیاں، اوہ وکدیاں اعلیٰ کوالٹی دیاں، جیہڑا سپریم کوالٹی دیاں دالاں وکدیاں، تے جیہڑی چیکنگ ہوندی آ، اوہ فیئر پرائس کوالٹی دے، جیہڑی نا فیئر ایوریج کوالٹی دے حساب دے نال کیتی جاندی اے۔ اس حوالے نال اطمینان نہیں کہ جیہڑی چیکنگ ہوندی آ، جیہڑے پرائس مجسٹریٹ آ کے چیکنگ کردے آ، اوہ جیہڑی اچھی چیز آ اوہدے تے جیہڑی ہلکی چیز آ اوہدے درمیان تمیز نہیں کردے، فرق نہیں کردے اور دکاندار نوں بے جا جرمانے کردے۔ ساڈی انتظامیہ کولوں ایہی ہمیشہ رہی آ اور میٹنگز دے وچ وی اسیں ایہی گل کیتی آ کہ جیہڑی فیئر ایوریج کوالٹی آ، اوہ فیصل آباد سٹی دے اندر نہیں کھادی جاندی۔ لوک صاف ستھریاں دالاں پسند کردے آ، لہٰذا اچھیاں دالاں دے ریٹ مقرر کیتے جان۔ لیکن اس دے باوجود جیہڑی فیئر ایوریج کوالٹی دیاں دالاں وا، ساڈی جیہڑی دکاناں وا، اوہناں اتے مہیا کیتیاں جاندیاں وا، اللہ دے فضل و کرم نال ہر دکان دے اتے مل جاندیاں۔ دکاندار تاجر بھائی بیٹھے نیں، تسیں ایہناں نوں ایس ہو دے عالم دے وچ کی میسج دیو گے؟ کائنڈلی ذرا سانوں ایہہ وی دسو۔ میرا پیغام ایہہ ہے جی، ملت کے ساتھ رابطہ استوار رکھ، پیوستہ رہ شجر سے، امیدِ بہار رکھ۔